مصطفیٰ جان رحمت میں جس طرف اٹھ گئی دم دم آ گیا جب موج میں آئی وہ لہر تو قطرے کو سمندر کر ڈالا یہ شان ہے میرے آقا کی جسے خالی دے قبر ڈالا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عینات سلام مصطفیٰ جان رحمت پیلا مشمع بزم ہدایت پیلا اور جس نے حق عاشقی کا ادا جس نے حج میں نبوت پہ پہرا دیا جس نے حج میں نبوت جس نے حج میں نبوت پہ پہرا دیا ایسے آدم کی خدمت پہ لاکھوں سلام ساعت پیدا خون سلام مصطفیٰ جان رحمت پیدا خون سلام یا الہی واسطہ سیدہ بطول یہ سلام الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حنان یا منان یا ذل جلال والاکرام اے رب ذل جلال اے پاک پروردگار جو قرآن کی تلاوت کی گئی ناتہنی ہی درس و بیان ہوا بغداد لاڑ مولا محفل سجائی گئی جتنے حاضر آئے نے مولا یہ سارے دا سارا عمل کرنا اپنی پاک بارگاہ قبول تے منظور فرما اے رب ذوالجلال جنہاں نے اہتمام کیتا ہے جڑے حاضرین آئے نے مولا سب دی دلی نیک مرادوں اپنی بارگاہ قبول تے منظور فرما اے اللہ حضور غوث پاک عبد القادر جیلانی دی عبادات دے صدقے سانو پانچ دن نماز پڑھنے دی توفیق عطا فرما اے رب ذوالجلال اے کرونا بیماری تو سانو سب نو چھٹکارا نصیب فرما کل عالمین دے مسلمانوں دی خیر فرما اے رب ذوالجلال اپنے فضل و کرم نال غوث اعظم دی غوثیت دے صدقے سب دی مولا پریشانیاں نو دور فرما اے اللہ غوث اعظم دی غوثیت دے صدقے تمام بیماراں نو صحت یابی عطا فرما اے اللہ جنہاں دے والدین موجود نے خدمت دی تابعداری دی توفیق عطا فرما جنہاں دے والدین کوئی ایک جاں دوے چلے گئے نے انہاں دی بخش و مغفرت فرما اے رب ذوالجلال سانو سب نو ایمان تے استقامت عطا فرما دین اسلام تے استقامت عطا فرما اے اللہ ساری دنیا بھی بہتر بنا دے آخرت بھی بہتر بنا دے اے اللہ جدوں تک سارے جسم سے جان ہے
اللہ سانو پانچ جن نماز پڑھنے دی توفیق عطا فرما، یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شاہے مشکل کشا کے واسطے، کربلا رد شہید کربلا کے واسطے، اے اللہ پائے عبد القادر صاحب جن دو صاحب نے مل کے محفل سجائیے صاحب دی حالی چولے اپنی رحمت نہ پھڑ دے، مولا جن محفل سننے واسطے آئے نے مولا نے قدم قدم پر نیکیاں عطا فرما، کار پہنچنے سے پہلے مولا برکات دا نزول فرما، مولا اپنی برکات دا نزول فرما، حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر، لی ہم ست نطفی بہا حر الوباء الخاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ، اے اللہ جس مقصد واسطے اہتمام کیتا گیا اس مقصد نو پورا فرما، ساڈے پائی جناب محمد مشتاق صاحب دی مولا بخش مغفرت فرما، پائی رزاق صاحب انہاں دے والدین دی بخش مغفرت فرما، انہاں دے پائی صابر صاحب دی بخش مغفرت فرما، انہاں دے خاندان وچوں حاضرین دے خاندان جنہیں دنیا تو چلے گئے نے انہاں دی بخش مغفرت فرما، اللہم ثبت قدمی علی صراط مستقیم، اللہم ثبت قدمی علی الاسلام، اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، وصلی اللہ تعالی علی رسول خیر حلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک۔